دستاں گھن کے آئیں اس قبیلے بنو تائیں دے اتے انہاں آنکے حملہ کیتا ہے انہاں قبیلے والے نے تھوڑی دیر تک مزاحمت کیتی ہے جھگڑا چلتا رہے آخر کار ہتھیار سٹ دیتے آخر کار اللہ پاک نے علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فتح نصیب کیتی محمد الرسول اللہ دیا دعا کھن کے آوانا علی جڑے میں فتح یہاں ہوتا ہے اس میں جڑے بندے زندہ گرفتار ہوئے نے انہاں گرفتار شدہ بندے دے اندر ایک عورت بھی حاتم تائیں دی بیٹی علی بن حاتم دی ہمشیرہ لگ لی اور انہاں مردہ دے اندر گرفتار ہو کے آئیے جڑے ویلے صحابہ کرام نے انہاں قیدیاں نو ہتھ گھڑیاں دائیاں انہاں قیدیاں نو جنان پوائیاں انہاں دے ہتھ پائیں بن کے محمد رسول اللہ کی خدمت گھن کے آنے پڑھ جن ملے اللہ دے نبی دی خدمت جائیں تے وہ بندے مرد جڑے قید ہو گئے آئیں وہ تاک کے گزر دے گئے تے نبی کریم فرمانے اگا لے ونجو اگا لے ونجو اگا لے ونجو اتنی دیر دے اندر صفانہ بنت حاتم تائیں آمدی وہ نبی کریم کے سامنے آکے رونا شروع کر دے آئیے سونے دا سردارا او قریشیاں دا سردارا او عرب دی دھرتی تے عزت بن کے آنا والا سارے عرب دی عزت شان ودھانا والا اپنی پیڑھیاں دی عزت لے کے آنا والا تیرے آمن نال تیریاں پیڑھیاں نو بھی رنگ لگ گئے تیرے آمن نال تیرے قبیلیاں نو بھی رنگ لگ گئے تیرے آمن نال تیری امی دا شان بھی ود گیا تیرے آمن نال تیری قوم دا شان بھی ود گیا ہاں کم بن قد علا ببن اللہ شرفا کم بن قد علا ببن اللہ شرفا کما علا برسول اللہ عدنانو ومن یکم برسول اللہ نسبتو ومن یکم برسول اللہ نسبتو تحفظه الخصوص وتحتی صوفانو او تیرے آمنال تیرا خاندان روشن ہویا تیرے آمنال قریشی دے قبیلے روشن ہویا او روشیاں کھل کے آمن والا ہدایت کھل کے آمن والا رحمت کھل کے آمن والا رحمت کا مجسمہ بن کے آمن والا ساری کائنات دی رحمت کا مخزن بن کے آمن والا لوگ تیرا لب دے ودے تے اللہ فرماتا ما ارسلناک الا رحمت للعالمین او تیری رحمت سن دے آوے تیری رحمت مگ دے آوے تلاش کرتے آوے اللہ نے اعلان کر دیتا ہے جو ہن تیری رحمت نو اکھاں نال ویکھنا ہے تے میرے محمد نو مکے دی گلیاں وچ ٹردا پھردا ویکھو میری چلدی پھردی رحمت میری اٹھدی بہدی رحمت کھاندی پیندی رحمت ہسدی روندی رحمت حضرت رحمت بدر رحمت حنین رحمت کر وچ رحمت بہر وچ رحمت لیل و نہار وچ رحمت مزاج وچ رحمت معراج وچ رحمت آقت کی رحمت عیادت کی رحمت قیادت کی رحمت ریاضت کی رحمت شریعت کی رحمت سیاست کی رحمت عدل کی رحمت صدر کی رحمت عظم کی رحمت نظم کی رحمت اسم کی رحمت جسم کی رحمت آن کی رحمت زمان کی رحمت مخان کی رحمت شان کی رحمت خلوت کی رحمت جلوت کی رحمت جمل کی رحمت عمل کی رحمت صدل کی رحمت عدل کی رحمت عذر کی رحمت قدم کی رحمت عسر کی رحمت یسر کی رحمت او پیغمبر محمد رسول اللہ اللہ نے تیرے آمنان قبیلے نو نشان دیتا قوموں نو نشان دیتا تیرے حسن تے نسل رنگ لایا سونے دا سردارا میرے سر تو میرے پیو دا سایہ اٹھ گئے سونے دا سردارا میں بے کسو کے آئی کھلیاں
کلی ہو کے نامارس ہو کے تیری خدمت دے اندر پکڑی ہوئی آئیاں میں اس باپ دی بیٹیاں جس نے یتیمہ دا خیال کیتا ہے معذورہ دا خیال کیتا ہے مجبورہ دا خیال کیتا ہے ضرورت مندہ دی ضرورت پوری کیتی میں اس باپ دی بیٹیاں جدے دروازے تو اج توڑی کوئی سائل خالی نہیں ملے میں اس باپ دی بیٹیاں کہ جس نے دنیا دے اندر مظلومہ دا ساتھ دیتا ہے ظالمہ دے نال بن کے ہاتھ پنجا آیا ہے اس باپ کی بیٹیاں تے لامبے کس ہو گئیاں لامارس ہو گئیاں رحم دی اپیل کر دیا اور اب دے داغ نہ آوے تھپا نہ لگے مینوں رہا کر دے لیا میں اپیل کر دیا محمد پاک نے جڑے ویلے اودیاں گلاں تے درخواست سنی نبی کریم فرمائے خاتون عرب دی خاتون او بنت حاتم تائی جڑیاں تو اپنے باپ دیاں گلاں بھی دستی ہے اگر تیرا باپ زندہ ہویا تے میں محمد او دے نال ہی سونا سلام کرا او دی بھی عزت تے قدر کراں اچھا وہ اپنے لگی یا رسول اللہ تو سامنوں رہا کر دے وہ میری یہ درخواست ہے نبی علیہ السلام نے حکم دیتا کہ سلمانہ دے جناب ہاتھ کڑیاں کھول دے وہ رسیاں کھول دے وہ تے انہوں میں محمد دے طرفوں آزاد کر دے وہ انہوں نہیں جکڑنا نہیں پکڑنا انہیں ملے آزاد ہو دیئے نبی کریم فرمانے تو جا سکتے ول بیٹھے تیروں دی کھلیے ایک قدم یکے نہیں چلے اسے جگہ تے داروں قطار دی کھلیے نبی کریم دی نظر پئیے کہ میں نو تنہا کیتا ہے لیکن ترہ قدم کے نہیں گئی اٹھے روندی کھلیے اسے جگہ تے کھلی ہوئی ہے نبی کریم فرمانے ماں ختموں کے خیر ہوئے میں تینوں رہا کیتا ہے تو اسے جگہ تے کھلی ہوئی ہے او ساکھیاں جس باپ دی دھیاں جس پیو دی میں بیٹے ہاں اس میرے اپنے دائے دستور نہیں کہ قوم مصیبت پھنسی ہوئے کہ اساں سکھ دیاں کی طرح کر دے ہوا نانا کوئی سونے دا سردارا اور رحیمہ دا رحیمہ کریمہ دا کریمہ سخیہ دا سردارا اللہ دا نام جیوے میں نو رہا کی تیوے نال میری قوم نو رہا کر اے میری قوم کے قبیلے والے جتنے کہتے میرے نال آئے نے نال رہا کر نبی علیہ السلام نے صحابہ نو آکھیا کہ دی خواہش پوری کرو سارے نو رہا کر دیتا ہے تیاری کر لگی ہے نبی کریم فرمانے میرے طرف انہوں کپڑے دا جوڑا بھی دے ہو میرے طرف انہوں سواری دا کھوڑا بھی دے ہو میرے گھر کھانا پکوا کے انہوں کھلاؤ یہ ملے سیر حاصل ہو کے کھا پی لوے والے انہوں کھوڑے دے بھی نام چڑھانا ہے دے پہرے دار بڑھ کے پہرے دار بڑھ کے بکریاں کا ریوڑ بھی دیتا جوڑے بھی دیتے گھوڑے بھی دیتے تحفے بھی دیتے ہدیے بھی دیتے کہ نبی کریم نے فرمایا اپنے 11 کو چھوڑ کے آؤ دروازے تک صفانہ نال طور پہ دیئے انہوں پتائی میرا پھرا ابھی شام سے لنگے جو شیعہ کی بستی دے اندر تیرا لایا ہے صحابہ کرام سکتوں سے لے کے گئے یہ میرے اپنے دروازے تے پہنچیے صحابہ کرام آگے تو سنجا جڑے ملے ویڑے دے اندر قدم رکھے تھے اگے ابھی جن حاتم بیٹھا اس اپنے فین نو ویکھے جنو کلہ چھوڑ کے آ گیا بے یارو مددگار چھوڑ کے آیا ہاں
اس نے دیکھا کہ یہ تک اتھے پہنچ گئی ہے اس ویلے صفانہ بنت حاتم تیاں کھلگے پھرا اتنے ہوندے دیوے تو پھرا اج کرے تین اپنی بھیڑا نا کی میں تو تئی اپنے بیوی بچے نو محفوظ مقام تے منتقل کیتا تے اپنی بہن نو چھوڑ کے آئے دشمناں دے حوالے کر کے آ گئے جنگل میرا پھرا تے خیر خان او بڑا شرمندہ ہویا عدی بن حاتم تے بڑا رویا تے بڑا چیخیا آخر کھانا کھلگا میری بہن میں معافی مانگدا میرے کو غلطی ہو گئی ہے میں تیری دیکھ بھال نہیں کی تھی میں حق میرے کو ادا نہیں ہوا اللہ واسطے میں معاف کر تے ہن مینوں اگلی گل لے وے او سکے میں تینوں معاف کیتا آکھن لگا اگلی گل لے وے کہ تو آئی کس طرح ہے کس طریقے سے گھر پر پہنچے تو عورت سامنے اتنے راتاں دا سفر بھی کیتائی دناں دا سفر بھی کیتائی کنے آئیے او سکے محمد دے غلام نال پیدا بن کے او سکے کلی عورت جوان کھاندی پیندی عورت مرداں دے درمیان سفر کر کے آئیے او دی عزت دا کے بنسی او سکے خبردار جملہ ہون بولے دوبارہ بولن دی کوشش نہ کری جنہاں دے درمیان میں آئیاں انہاں تے رنگ محمد دی سیرت چلے ہوئے جنہاں دے درمیان میں سفر کر کے آئیاں او محمد دے طالب علم او محمد الرسول اللہ دی محفل بیٹھنے والے انہاں محمد پاک دی سیرت نو ویکھیا محمد دی خلوت نو ویکھیا محمد دی جلوت نو ویکھیا محمد دے عمل نو ویکھیا محمد نے حلم نو دیکھیا محمد دی طریقت نو دیکھیا محمد دی شریعت نو دیکھیا اللہ میرے در آنکھ اٹھا کے پورے سفر سے نہیں دیکھیا اللہ اکھاں تلے سٹیت تے تلے ہی رہنے آنکھ اٹھتے گئی اٹھی انہاں نو رستہ بھی میں دستی رہیاں منزل بھی میں دستی رہیاں وہ چھوڑ کے لگے گئے اللہ دی قسم اتنی میری عزت تیری چار دیوانی میں جو محفوظ نہیں اتنی محمد پاک نے ہاتھ میری عزت محفوظ صفانہ بنت حاتم تائی نے جب ایک گل کی تھی وہ بڑا حیران ہویا تعجب کیتا گل کوئی نہ کر سکیا اچھا آخر لگا اس دا تحال سنا جس تینوں رہا کیتا انہوں کیے پائے او دے نال جتنی دیر گفتگو ہوئی ہے رہائی ہوئی ہے سارے معاملات او دے اندر کوئی خوبی ویکھی ہے صفانہ کھن لگی خوبی اتنی ہے کہ دیر نہ کر زندگی دا پتہ کوئی نہیں آدھے ساتھ وساں کوئی نہیں یہ تقدیر دی چھری چل وجے سر چھکن دیوار کوئی نہیں اجے تو کچھ نہ بتاؤ دے بارے میں تینوں آدیاں ایک منٹ تو پہلے جلدی جلدی پہنچ ہوگی خدمت اندر اگر وہ نبی ہے او دے نام ملاقات کرے تا ملاقات خیر خیر آئے اگر وہ بادشاہ ہے تو او دے نام ملاقات کرے تا میریاں عزتیں تو کیوں مفرور ہو کے آئے کہ عجیب حاتم تائی اللہ دے نبی دے بارے خبراں سن دے پیغانہ نبی کریم دا تاروں سن دے اسے میرے کھوڑے کے چڑھ گئے تے رخ مدینے والے پاس مدینے والے پاس رخ کر کے محمد الرسول اللہ دی خدمت کے اندر آ کے پہنچ گئے جڑے مدینے دے اندر آندا پیا لوگ جانتے ہیں کہ تا مفرور ہو گیا آنکھ لگے جا عدی بن حاتم جا عدی بن حاتم عدی بن حاتم آئے عدی بن حاتم آئے کل کسی نے کی تھی رکاوٹ کسی نے پائی سکتا تھوڑا مسجد نبی دے دروازے تے گھر ویندے تھوڑے تو لے کے سکتا نبی کریم دے کول ویندے اللہ کے رسول فرماندے انتا تو کوڑے آخر کرنا
عدی بن حاتم میں عدی بن حاتم میں مفروض گیانی میں بھج گیانی اللہ نے نبی کو پتہ لگا عدی بن حاتم آئے نبی کریم نے کہا تھا اللہ دے نبی نے اپنے ہاتھ چپایا تے آنکھ لگے میں کشید کوئی کیتی ہے ایک ٹائم آنا ہے قبیلہ بنو تائید سردار کا ہاتھ میں محمد دے اللہ اکبر ہوں گا سمجھ جائیے اللہ